وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ او سر، تسی کل دا وعدہ کیتا، مڑ کل ہی نہ آئے ہوئے، تے کل میں شام تک ویہندا رہیا تہانوں، بھئی آمدے پئے ہو تے داں ہی دون کرم والے سارے کالے ہوئے ویندے تے میں بڑا پریشان بیٹھا۔ ہاں یار، شادی وی رکھی بیٹھے آں، رولا تے ایہو گل دا۔ لے ہن ریٹ سال نہ بنن، ہن میں تاں بیٹھا رہواں نا۔ او نہیں یار، کیویں اوہنوں تلا یار، اسی تاں دینہہ راتی ڈھیری تے سیں سیں کے موئے کھلے آں۔ توں تلا یار، اج لازماً۔ او کوئی تاں دیسیں، ادھے تے دیسیں، ادھے تے دیسیں۔ نہیں، نہیں، ہن ایں تاں نہ کر بھئی، ادھے پر ادھے تاں کر دے کیویں۔ او یار، میں ایڈا پریشان بیٹھا نا، مرضی ہے تیری، گل یار، انہاں نوں تول کرا تے لازماً اج تول کرا۔ سانوں تے بڑی پریشانی ہے، داں ہی کالا ہویا ویندا سارا۔ او چلو یار، ادھے دے چھوڑے یار، خدا دا نام من، ہن کوئی تاں کرو ہی سہی۔ مر گئے اساں بھائی۔ واہ بھائی واہ۔ تماشا بنیا کھڑا۔ ہن کون ہے؟ ہن کیا آہدن؟ ہاں۔ او اللہ دے بندیا، 6 مہینے سائے ٹائم ہے، اللہ دے بندیا۔ او میری آونی خراب، ہور کہیندی آونی؟ واہ بھائی واہ۔ اچھا چاہو تاں سہی۔ دماغ خراب کیتی کھڑا دمی دمی نال۔ آ تاں سہی۔ جی۔ میں گیوم وریامے دے۔ اچھا۔ ادوں مگٹو چا آندا۔ مڑ میں گیا سلطان کے در، ادوں مگٹو چا آندا۔ مڑ میں گیا مچڑا کول، ادوں گٹو چا آندا۔ گٹو دراجہ کول چا آندا ہے۔ جیہڑے دیندے نے اللہ انہاں نوں بہوں دے۔ ایہہ ساڈے دادے بابے دی گل بنی ہوئی ہے۔ آ گئی سمجھ؟ ایہہ گل ہے۔ کیونکہ خاندانی میراثی آں۔ ایہہ گل ہے۔ کوئی چول تاں نہیں سے۔ ہے۔ ہک توں چول جمیا ہو۔ توں لاہور گیا ہے، کے کمائے؟ ہیں؟ اے چولا۔ کائی شے نہیں لدھی۔ اتھے ہن تینوں کون دیوے؟ رکھدا ہی کوئی نہیں مینوں۔ اچھا، ہن میری سن۔ وینے آئے۔ مار نہیں۔ کیہڑا مار؟ بڑا۔ اچھا، جو موٹا۔ موٹا جھوٹا۔ ہاں، ہاں، ہاں۔ اوہدی منجی سائے ہوئی ہے۔ اچھا۔ آ گئی سمجھ؟ اوہدے کول لایا ہم نے۔ ٹھیک ہے۔ اے تے چنڈور۔ ہاں۔ پتہ نہیں دیسی یا نہ دیسی، یا دھکا ہی نہ آوے۔ نہیں، نہیں، نہیں۔ سخی ہے بڑا۔ اساں سخی اس نوں سدینے آں جیہڑے سانوں کائی شے نہ دیون۔ ٹھیک ہے۔ آ ٹھیک۔ بیٹھے سردار۔ ہاں، بیٹھا تاں ہے۔ جناب سردار نعیم راکٹ صاحب، رنگ لگے رہن، تھائیں آنے اتھاں اڈے رہن۔ خیر ہووی، کیڈے کیڈے کانے نی۔ کیڈا سوہنا منہ ہے اسے ماں یار۔ اپنی طبیعت ویکھ۔ او نو! ماں ادھر رلے کمدا رہیا جو ڈھیڈ کے گئی۔ بھلے ہونی، ساڈا کم ہے شغل مذاق کرنا۔ مہربانی سردار، اپنا ماں پیو ہویو تے سالانہ جیہڑا گٹو ساڈا منجی دا ہے، او تساں ہی دیو چا، دراجاں دتے ن، مچڑاں دتے ن، آ گئی سمجھ؟ اس توں بعد بھروانیاں دتے ن، آ مار لیاقت بھروانا، انہاں ہی گٹو منجی دا دتا ہے۔ توں اے دس۔ پچھ۔ کوئی کم دھندا ہور کوئی نہیں کر سکدے؟ عرض ہے سردار، میراثی تے کم دھندا تے مڑ ٹھڈ۔ اساں کیا کر سکدے آں؟ تساں ساڈے رقبے ہو۔ توں تاں رقبہ آباد ہے۔ تیرے دھیاں ہن، پوترے ہن۔ اللہ دی ہر شے دتی ہوئی ہے۔ اے تمیز ہے کائی؟ اے میرا پوتر ہے جناب۔ نہیں، نہیں، تیرا پوتر ہے۔ اٹھ، تمیز ہے۔ کیا؟ ادھر۔ اوئے، او مرے۔ لعنتی دے، تینوں پتہ کوئی نہیں، میں مار دے، سراندی آ کے ماریا۔ اے مار۔ لکھ دی لعنت نہیں، ہور تینوں تیرا پیو معلوم ہوندا۔ آؤ، اتھے باؤ، اتھے باؤ۔ غیرت نہ ہو۔ اتھے باہر آؤ۔ چبل۔ لعنتی نہ۔ آئے، منگل کرے آئے۔ تے حلوے دی خرائط۔ ویکھے نے مہر بیٹھا سراندیاں تے باہر۔ مہر دی کوئی پتہ نہیں، لاہور رہیا ہے۔ لاہور کے گٹر صاف کریندا ہے۔ شکل ویکھی۔ اے اتھے ونج کے عیسائیاں نال ودا رہیا۔ طبیعت دی معلوم ہی ہوندی۔ او گل سن ہیلمٹ۔ ہاں۔ ہن او اگلے وقت کوئی نہیں ہن۔ ہاں۔ نہ او اگلے ہاسے، نہ او اگلے مذاق، نہ اگلیاں ڈھیریاں، نہ اگلے دودھ، نہ اگلیاں لسیاں۔ اے دس بھائی، اس دور وچ کدائیں جتھے گیا ہے، جتھے گیا ہے، کدائیں لسی پکی لدھی ہن؟ نہیں، او تاں اساں تے میرے سردار پیندے نہیں، گوڈے بھنگی ویندے نے۔ انہاں دیہاڑیاں لسی، مولی، بوتل، اے اساں نہیں کھا سکدے۔ فوت ہو ویندے۔ فوت ہو ویندے۔ تے دوئے نمبر تے میرا اگے دماغ خراب ہے، شکل دھوتی ہوئی کہ سراندی چبائی گئی۔ اے معافی میں منگنا۔ اے ہالی چبل ترین شہر وچ رہ کے آیا ہے۔ ہک لپ گل سن نا۔ اس مہر کول آندا ہے جینوں پتہ ہی کوئی نہیں، او اللہ واسطہ دے نہیں سکدا۔ اس مہر کول تو آندا۔ اوئے اللہ واسطے تیریاں لتاں بھنیاں نے۔ تیریاں لتاں بھنیاں، ہتھ بھنے ہوئے نے۔ کم دھندا کر لو، ساری زندگی تہاڈے وڈکے ہی ہو، سردار صاحب، مہر صاحب۔ او ہن تاں انسان بن جاؤ، او ہن تاں ساڈے مگروں لہہ جاؤ۔ ساڈے وڈکے دے دے کے تہانوں مر گئے، دان دانے، ہر شے۔ تے اساں نوکری تہاڈی نہیں کیتی؟ او نوکری کیا کیتی ہے اتھے؟ حقے دھر دھر تے مر گئے آں تہاڈے۔ ڈھوراں نوں پانی پیوا پیوا کے، لکڑی ڈھو ڈھو کے۔ لکڑی ڈھو۔ اگلے دے، کھلو، کھلو، کھلو۔ اگلے دے تیرا پتریر نہیں۔ ہاں۔ او اینوں گھروں سد کے لایا آیا۔ آئے مجھ نہیں ملدی پئی آ پچھلی۔ آ انہاں دا کٹا مر گیا، مینوں پتہ ہے۔ تے اے کھلا رہیا تے مجھ چو کے لے گیا۔ کٹا سمجھ کے کھلا رہیا۔ ہاں تے چنگے وے۔ چنگے وے۔ تے اے میرا پتر ہے، کوئی ویلڈنگ والا نہیں۔ او جیہڑا ایہو جے گندی اولاد تیری ہے، تیرے تے مہاندرا ہی نہیں۔ ایہدے تے مہاندرا ہی ہو۔ ہن میں تینوں کی دساں؟ یار گل سن، ساریاں سدھیاں نہیں کریندیاں۔ سردار صاحب، اوئے، بکواس نہ کر۔ اے جی ہسدا رہ ویندا میں، میری چون۔ کوئی مسئلہ نہیں، کوئی پرابلم نہیں۔ توں اندر ونج، گٹو منجی دا چا لیا، ونج۔ اندر کیویں ونجے؟ توں پھپھی دی منجی ہے، جے تینوں تے دساں من۔ نہیں جی، نہیں، کوئی اندر جا، گٹو چا، اے مذاق کریندا وا، اندر پائی نہیں گٹو، اے چا لا۔ اوئے، اے گل ہاسے ٹپائی تے تیرا دماغ صحیح ہے؟ نہیں جی، اللہ راضی رہے، اساں کدوں کھاونا ہے؟ او یار، کہ کار تے کھاؤ، اکھے اللہ راضی نے۔ او واہ، دور چکل دھوتی ہوئی۔ او راہ نا۔ کھلو تے سہی باہر۔ او نہیں کہ میں آنا، اتھے وار تے رکھ گیا۔ کھلو، 2 منٹ۔ او دور چکل دھوتی، 2 منٹ۔ اوئے، توں ہاسے بنے نا پکے منہ نال، مینوں پتہ ہے۔ میں آنا، انسان بنو۔ اور چا رہیا۔ او رکھ، رکھ دے۔ کیا ہے؟ اوئے! ہاں؟ ادھر رکھ۔ اے کی؟ کی ہنے کہ؟ او اتھے کوئی دھاں گڈیا ہے اتھے؟ ہیں؟ او لعنتیو، این چائی کھلے ہو، میرے سامنے ہو، میں اپنا حصہ چاون آ گئے ہو، ہیں؟ گل سنو نا سردار۔ ہاں۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اوقات سٹی گئی۔ اچھا۔ اساں دو آئے، توں ہک ہے۔ ہاں۔ دو تیرے نک چ لگیا، تینوں پتہ لگیا۔ میری سن۔ ہاں۔ کوئی فصل ہے۔ ہاں، ہاں۔ اوہدے کیڑا، پتنگا، جانور، اس دا حق ہے، غریباں دا، یتیماں دا، مسکیناں دا۔ کلیاں کھا کھا کے اپنا ڈھڈ ویکھے۔ میری سن۔ چا چلیے۔ اوئے، اوئے۔ او گل سن۔ میں نہ رکھ کے چلیے۔ صحیح رکھ۔ رکھ کالے سرمے۔ او گل سن اوئے میری۔ اوئے۔ میری لاؤ گل سن۔ کی؟ بندے دے بچے بن کے لگے جاؤ۔ نہیں تے جیہڑے ساڈے اج کل حالات ہوئے کھلے نا، اساں تہانوں پوئی مار نہ گھتیے۔ اگے جناب تینوں پتہ دھاں ہی کوئی نہیں چاہیندا پیا۔ تساں نٹ میراثی سرے ساڈے تے چڑھ گئے ہو، آ گئے ہو۔ کم دھندے تو ہتھوں نہیں ہوندے۔ ساری زندگی تساں پن تے کھادا۔ او کوئی کم دھندا کر لیا کرو مرو۔ اے ہن اللہ واسطے والے دور وگ گئے، ہن ساڈی بس ہوئی کھلی اے، اساں تہانوں کی دے دیویے؟ ہاں؟ یعنی کہ منجی تاں اساں نہیں ہوندے ہو۔ ہاں، جیہڑے ویندے ہو یا پولیس سداں؟ پولیس! پولیس! تہاڈے ستیاناس ہووے۔ ویکھے نا، سارا دن بوسکیاں کاٹن، لٹھے پا کے، اڈیاں تے نہ بالاں، گولڈ دی سگریٹاں پی کے۔ او بڑے مرے جیہڑے حالات ہوئے کھلن، اساں آپ سائیکل والی سگریٹ پیندے ودے آں، اے امیر عالم گولڈ ہی پیندے نیں۔ ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔